تشریف لائیں اور نظم پیش کریں جناب حافظ محمد فہیم صاحب۔ بلند آواز میں درود شریف پڑھی نو۔ سونا نبی دا روزہ یا رب دی کھاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ سونا نبی دا روزہ یا رب دی کھاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ حاجی ہر سال میں دے پھلاں دی ہر پہ دے، حاجی ہر سال میں دے پھلاں دی ہر پہ دے، چڑھدی جہاز اتے لوگ مبارک دیں دے، چڑھدی جہاز اتے لوگ مبارک دیں دے، سادے وی ایویں مولا بخت جگاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ سونا نبی دا روزہ یا رب دی کھاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ ونیا میں ہتھیار لے خرچہ نہ میں نے پلے، ونیا میں ہتھیار لے خرچہ نہ میرے پلے، پہنچا میں کیویں اتھا روزے دی چھاں تلے، پہنچا میں کیویں اتھا روزے دی چھاں تلے، پکی بڑا کے میں کو یا رب اڑاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ ونیا میں بلنا آواں مٹھیاں کھجوراں کھاواں، ونیا میں بلنا آواں مٹھیاں کھجوراں کھاواں، سونے تے درد راواں عربی لباس پاواں، سونے تے درد راواں عربی لباس پاواں، زمزم دا مٹھا پانی یا رب پلاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ سونا نبی دا روزہ یا رب دی کھاویں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں ہاں۔ مکے مدینے دے گلیاں بازار سونے، مکے مدینے دے گلیاں بازار سونے، نبوی مسجد دے اچے مینار سونے، نبوی مسجد دے اچے مینار سونے، اتو دی باغ ساکوں، اتو دی باغ ساکوں، ول ول سونا میں ہاں، مدتا دے سکھ جے اکی رحمت فرماویں۔